السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ذرا مل کے سارے ساتھی سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد۔ پڑھو پڑھو درود حضور اتے، رب پڑھن دا حکم فرما دیتا۔ اللہ نو پتا سی کئیاں ظالماں صحیح نہیں پڑھنا، اللہ وچ نماز دے پا دیتا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ صدق اللہ العظیم۔ جس بات تے مور نئی نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آف ساڈا مکہ مدینہ ہے، دجا ہور کوئی دنیا تے اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر، نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا یزدانی قیامت نو کھلنا، رب دی جنت دا گیٹ کوئی نہیں۔ ہما قسم دی حمد و ثنا تو بعد میں تسا احباب دے سامنے چند گزارشات اور آمینہ دے لال علیہ السلام دے فرمائن دے وچوں میں تسا احباب دے سامنے کچھ حدیثہ رکھاں گا اور رب دے قرآن دی بہار لگاواں گا۔ میں امید رکھاں گا
کہ تساں میری بات نو غور دے نال سنو گے اور کچھ لے کے جاؤ گے. پروانے ہو کتاب و سنت دے ہو جتنے بھی لوگ آئے ہو. میں تسا احباب نو مولانا محمد شفیق محمدی صاحب دی دعوت تے آن والے ہو. تسا احباب نو میں اہلا و سہلا و مرحبا کہنا. پروانے ہو کتاب و سنت دے ہو. اس دنیا جہان دے اتے اللہ تعالی نے نبی بڑے بھیجے. سب تو آخر دے وچ آمینہ دے لال علیہ السلام نو بھیجیا. اس دنیا جہان دے وچ گدی نشین بھی بڑے موجود نے. سید زادے خان زادے اس دنیا جہان دے وچ بڑے بڑے مفتی موجود نے. اللہ نے کسے دی اتباع دا اللہ نے حکم نہیں دیتا بلکہ ایک ہوئی بات دا حکم دیتا ہے. میری گل نو منو تے میرے رسول دی گل نو منو. بلکہ ایک جگہ تے اللہ نے اعلان فرمایا جن نے میری گل نو میرے رسول دی گل نو من لیا انہیں میری گل نو من لیا. اللہ نے رسول دی گل نو اپنی گل کہا ہے. جدو گائے سوندی ہے وچھا دیندی ہے وہ گاں اپنے وچھے نو چٹ دی ہے. ذمہ دار انہوں صاف کردا ہے. صاف کرن تو بعد ایک رسی لیندہ ہے کلے نال بن دیندہ ہے. کچھ ہی دیر تو بعد کچھ ہی مدت تو بعد وہ گائے دا بچہ جیڑا ہے وہ اپنے قدمہ تے کھڑا ہو جاندہ ہے. جدو کھڑا ہو جاندہ ہے اس حویلی اور چار دیواری دے وچ اس گائے دے نالوں زیادہ خوبصورت زیادہ قیمتی گاواں ہور بھی موجود نے. ذمہ دار جدو اس بچے نو چھڑ دے وہ سیدھا گائے دا بچہ جیڑا ہے وہ اپنی ماں دے تھلے جاندہ ہے کسے بگانی دے وچ نہیں جاندہ. کیوں؟ ماشاءاللہ استاد محترم مولانا محمد عبدالغفار المدنی حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے. میں اپنی گفتگو نو ذرا مختصر کرتا جاواں. سیدھا ماں دے کول جان دی وجہ تو عربی دے وچ اینو طبیعہ کیا جاندہ ہے. گاں دا بچہ ماں دے کول سیدھا جان دی وجہ تو عربی چ اینو طبیعہ کیا جاندہ. اتھو لکھنے ہے لفظ اتباع. لفظ اتباع آمینہ دے لال علیہ السلام دی اتباع تے پیروی کرنی ہے تے کنہ لوکاں نے کرنی ہے. آواز ہوندی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اصلی بندہ اوئی ہے جڑا آمینہ دلال علیہ السلام دی اتباع کر لیندہ ہے فرما برداری کر لیندہ ہے. آتے نو میں سنن ابی داود شریف دی ایک روایت سناوا. جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی انگوٹھی دے اتے اپنی انگلی دے اتے انگوٹھی سونے دی پا لیندہ ہے اپنی انگلی دے اتے انگوٹھی سونے دی رکھ لیندہ ہے. جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے وہ بندہ جہنم دا انگیارہ رکھ دا ہے. ایک صحابی دے کان چاواز پہندی ہے آمینہ دلال علیہ السلام دے پیارے یار دے کان چاواز پہندی ہے. صحابی
صحابی نے انگوٹھی لا کے مسجد نبوی دے وچ سٹ دیتی ہے تے مسجد نبوی دے وچ 3 دن انگوٹھی پئی رہی ہے اس صحابی دی نگاہ نہیں پئی صحابہ کہندے رہے اے ساڈے ساتھیا اے ساڈے یارا اپنی جڑی گھر والی نو دے دینی سی حضرت کہندے نے اے جڑی انگوٹھی آمینہ دے لال نو نہیں پیاری او منو بھی نہیں پیاری صدقے جاواں سنن ابی داؤد دی روایت ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم عشاء دا وقت ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آندے نے آقا دے پیارے یار دے کندے دے اتے ایک زرد رنگ دی چادر ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے صحابی عبداللہ والویندے نے تے جدو عبداللہ وال نگاہ پئی ہے زرد رنگ دی چادر ہے آقا فرماندے نے ماہذا عبداللہ ایک ہی ہے عبداللہ اسے پیران تے واپس چلے جاندے نے تے اپنے گھر دے وچ جاندے نے ایک بالدہ تندور ہے چادر نو لایا تندور چ سٹ دیتا صبح ہوندی ہے تے آقا دے کول عبداللہ آ جاندے نے آقا فرماندے نے عبداللہ چادر کتھے ہی فرمایا او دے انہوں بلے لا دیتی زی آقا فرماندے نے اے عبداللہ اپنی بیوی نو دے دینی سی تیری بیوی لیندی تے عبداللہ نے ایک جڑا جواب دیتا رضی اللہ تعالیٰ عنہ آقا دا پیارا یار کہندا آقا جی جڑی چادر آمینہ دے لال نو چنگی نہیں لگ دی او عبداللہ دی بیوی دے اتے بھی بطن تے چنگی نہیں لگ دی اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِکَ هُمُ الْمُفْلِحُونَ اور نبی دی حدیث دیا منکر نبی دیاں بیویاں اومن جنت چل نہیں جا سکدیاں تسی آکھو گے کتھے لکھے ہے اور رب دا قرآن کہندہ میں نہیں کہندہ 28واں سپارہ سورت دا نام سورہ تحریم ہے گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ نہیں اللہ دا قرآن کی کہندہ ہے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین نبی دیاں ایک نبی نوح ایک نبی لوط ہے علیہ السلام دوواں نبیاں دیاں بیویاں نے تے نبی دیاں حدیث دیاں منکر نے اللہ فرماندے نے اے نبیو تواڈیاں بیویاں نے تواڈے کردے وچوں تواڈی اولاد جم دیاں نے تواڈا جھوٹا کھاندیاں نے بچے تواڈیاں جاندیاں نے سارا کچھ تواڈا کردیاں نے پر تواڈیاں حدیث دیاں منکر نے کل قیامت دا دن ہوئے گا نبی لوط تے نبی نوح دی بیوی نو اللہ جہنم دے وچ سٹ دے گا آئے سے اگلی آیت نو سناواں تے گل مکاواں فرعون دی بیوی ہے تے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے تے اللہ کی کہندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اور نبی دی بیوی نہیں فرعون دی بیوی ہے آنکھیں نبی موسیٰ دے لگ گئی ہے تے ایک دن آندا ہے فرعون جیڑا بی بی آسیاں نو ننگیاں کر کے
بی بی آسیہ دے بطن دے وچ میکھاں نو گڈ دیندا تے اسمان وال بی بی آسیہ چہرے نو اٹھان دیئے تے آندی ہے اللہ جی ہون تے بس ہو گئی ہے اللہ جنت دیوی تے اپنے کولی دیوی اتو آواز آندی ہے اے بی بی آسیہ سوال کرنی پئی ہے اے تیرے زبان دے وچوں لفظ بات چ نکلے نے میں عرشاں والے رب نے تیرا جنت دے وچ پہلا گھر بنا دیتا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ اگر نبی دی حدیث دا مخالف نبی دا چاچا ہے جنت نہیں جا سکدا تسی کہو گے دلیل کی ہے صحیح البخاری دے وچ روایت موجود ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے چاچے دے کول آندے نے تے آن کے کہندے نے چاچا میرے کان دے وچ لا الہ الا اللہ کہہ دے کول پیچھے عتبہ شیبہ ابو جہل کھڑا ہے تے کہندا چاچا عتبہ شیبہ تے ابو جہل کھڑا ہے تے کہندا بابا مرن لگیاں جڑا ہے ویکھ لمی کتے دین پچھلیاں دا نہ چھڈ جائی تے بابا کہندا دنیا دی آر قبول ہے جہنم دی دنیا دی آر نہیں قبول جہنم دی نار قبول ہے بابے نے جڑا ہے نبی دی گل نہیں منی کل قیامت دا دن آئے گا اللہ نبی دے چاچے نو جڑا ہے جہنم دے وچ جتی پہنائے گا تے نبی دے چاچے دا سر انج کھولے گا جی میں ہنڈیا کھول رہی اگر نبی دی حدیث دا منکر نبی دا بیٹا ہوئے تے اللہ جنت نہیں دے گا اوے اللہ والیا نبی دی حدیث پڑھ کے اپنی قیاساں نہ چلایا کر نبی دی حدیث پڑھ کے اپنے مولویاں دے فتوے نہ چلایا کر جدو نبی دی حدیث آ جائے انما المؤمنون الذین اللہ دے نبی دی حدیث آ جائے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم سوچ بات دے وچ پہلو پیغمبر دی حدیث تے عمل کر اور مفتیاں دے مولویاں دیاں گلاں پہلا سوچ پیرونا تے عمل کر جدو نبی دی حدیث آ جائے پہلو نبی دی حدیث من بات دے ویچ سوچ تے پھر اللہ تعالیٰ کی کہے گا اللہ تعالیٰ کو جے پیغمبر دی جڑی اتباع کرن دی وجہ تو اللہ پھر جنت علاق کر دے گا اللہ والیا نبی دی اتباع کریا کر نبی دی پیروی کریا کر اللہ جنت دے ویچ کوٹھی بنا دے گا اللہ جنت دے ویچ محل بنا دے گا آواز آندی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین